السلام علیکم، ست سری اکال۔ تسیں دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی اور میں ہاں تہاڈے نال عرفان سمور۔ ایس ویلے اسیں گردوارہ جنم استھان ننکانہ صاحب موجود ہاں اور گرپورب دیاں ایتھے تقریبات دا جیہڑا سلسلہ جاری ہے۔ اج تیسرے دن دیاں تقریبات ہو رہیاں نیں اور یاتری آئے ہوئے نیں پوری دنیا توں۔ میرے نال اک یاتری موجود نیں، ایہناں نال گل بات کر رہے ہاں۔ ایہناں دا پاکستان دا اور پاکستانی گردواریاں the experience کیسا رہیا؟ ست سری اکال جی۔ ست سری اکال۔ میرا گرو استھان، میرا ایتھوں the experience بہت سوہنا۔ نام کی آ جی؟ میرا نام نوریت پال کور آ۔ آئے کتھوں جی؟ میں لدھیانہ کول جگراؤں توں آں تے میں ویسے امریکہ دی واسی آں، پر میں پہلاں انڈیا گئی تے فیر اوتھوں میں ایتھے بابا جی دے گرپورب لئی سپیشل ایہہ ٹرپ لگایا اپنے گرو بابا نانک دیو جی لئی۔ تے میرا ایکسپیرئنس بہت چنگا رہیا۔ سارے سموہ سکھ سنگتاں نوں میرا ایہی سنیہا ہے کہ بابے دی پوتر دھرتی نوں آپاں نوں اپنے آپاں نوں تے اپنے پروار نوں، اپنے بچیاں نوں ضرور لیا کے درشن کراؤنے چاہیدے نیں۔ اور بہت ودھیا لگیا۔ میرا اک طرح نال ایہہ ٹرائل ٹرپ سیگا میری لسٹ چ جیہڑا میں کمپلیٹ کیتا۔ میں بابا جی دا بہت بہت دھنواد، ایتھوں دی سموہ سنگت دا بہت بہت دھنواد جنہاں نے سانوں اینا پیار ستکار دتا۔ اور جداں اسیں پاکستان بارے سندے آں، ایداں دا کوئی وی نہیں آ۔ بہت پیار کردے آ سنگت، بہت میں رینی آں ساڈی سکھ جگت دے پنجابی بھائی چارے دی۔ اور میں دعا کردی آں پرماتما ایہناں نوں تندرستی، ترقیاں، خوشیاں کھیڑے بخشے اور سانوں ساریاں نوں ایتھے آؤن دی سمتا بخشے۔ اچھا، ہن اک دوست نال میں گل کر رہیا ساں آسٹریلیا توں، تے اوہناں نے وی آؤنا سی، لیکن اوہناں دا کہنا سی کہ سانوں کسے نے دسیا وا کہ تسیں پاکستان چلے گئے تے فیر تسیں کتے ہور نہیں جا سکو گے۔ نہیں، نہیں، ایداں دا کوئی گل نہیں آ۔ تسیں جے امیگریشن نے تہانوں پچھنا ہوندا ہے کہ تہاڈا مقصد کی آ۔ اسیں تاں بابے نانک لئی ایس دھرتی تے آئے آں اور بابے نانک نوں نمست کر کے اسیں واپس اپنے گھر جاواں گے۔ ایداں دی کوئی گل نہیں آ، کوئی امیگریشن تہانوں روک نہیں سکدی۔ ساڈے گرو گھر توں سانوں کوئی وکھ نہیں کر سکدا۔ اسیں کدوں وی چاہیے، ساڈے دل توں چاہیے، اسیں بابے دے گھر آ سکدے آں۔ اور اسیں اپنے سکھی دے کہندے ہوندے آ گرو گھر نوں نمسکار، ست سری اکال۔ تے ساری سموہ جگت نوں میرا ایہی سنیہا کہ ایتھے آؤ، اپنے گرو گھر دے درشن دیو، بچیاں نوں سکھائیے کہ سکھ جگت کی آ، بابا نانک دا گھر کیہڑا ہے، اوہدی سکھی تے اسیں چلیے نا، سانوں بابا جی سمت بخشن۔ تے تسیں انڈیا توں ہو کے آئے ہو تے انڈیا توں جیہڑیاں سنگتاں آئیاں تے اوہناں دے نال ہی آئے ہو یا؟ نہیں، اسیں تاں انڈیویجول ٹرپ بنایا۔ میں تے میرے بھوا جی اسیں اکٹھے امریکہ توں ہی اسیں سوچیا سی کہ ایس وار انڈیا جانا تاں بابے نانک دے گھر ضرور جا کے آنا، تے اسیں اپنا انڈیویجول ٹرپ تے ہی آئے آں۔ تے فیر سٹے تہاڈا وی اپنا پرائیویٹ ہی ہوئے گا؟ ساڈا، ہاں جی، اسیں لاہور چ پہلاں رہے، فیر سارے لاہور دے گردوارا صاحب دے درشن کر کے اج اسیں بابا جی لئی سپیشل دن، میں کہیا میں بابا نانک دے گھر ہی بتانا تے میں اج ایتھے آں۔ ہاں جی۔ لاہور شہر وی وزٹ کیتا؟ ہاں جی، لاہور وی بہت سوہنا سی۔ پنجا صاحب گئی، اوہ وی بہت سوہنا سی۔ سارے گردوارا صاحب اور پربندھک کمیٹیاں بہت چنگیاں، بہت ستکار کردے آ، بہت ویلکم کردے آ ایتھوں دے لوک۔ مینوں تاں اپنا گھر ہی لگیا۔ صحیح کوآپریٹ کر رہے سی؟ ہاں جی، سارے بڑے کوآپریٹو سی، ساریاں نے ساڈی گل سنی اور درشن کروائے۔ اسیں تاں ساڈا جیہڑا کار ڈرائیور آ، اوہنوں میں راجا بیٹا ہی بنا لیا اے اپنا، اوہ وی بڑا چنگا سی۔ اچھا جی۔ ہاں جی۔ زبردست۔ ہاں جی۔ ایہہ دسو، لاہور شہر چ اوتھے کداں دے لوکی ملے اور جیہڑے شاپ کیپر سی، اوہناں دا کداں دا بیہیویئر؟ بہت چنگا سی، بہت، کوئی اوہ ساڈے نال چیٹ نہیں کردے، بڑے سوہنے واجب پرائس، کیونکہ سانوں تاں ہن دنیاداری چ پتا ہی آ، وچردے آں روز، سانوں کوئی کسے نے اینا چیٹ نہیں کیتا۔ واجب دام تاں چلو سب نے دنیاداری لینا ہی اے نا۔ اوہ ساڈا بہت چنگا ایکسپیرئنس رہیا۔ ایتھے اک بی بی ہنے ہنے مینوں ملی، دس رہی سی، اوہ وی امریکہ توں آئے سی۔ ہاں جی۔ اور لاہور چ ہوٹل چ سٹے سی اوہناں دا۔ ہاں جی۔ کہندے جی اسیں بازار گئے تے اوتھے اسیں بڑی بارگیننگ کیتی۔ ہاں جی، ہاں جی، بہت سانوں تاں واجب بھاواں تے چیزاں ملیاں، چنگا لگیا۔ ہاں جی۔ تے ایہہ دسو کہ ہن اگے تہاڈا کی پلان اے؟ اگے بس اج اسیں بابا نانک توں بعد اسیں کیرت پور صاحب جانا، اوتھوں کر کے فیر کل تھوڑی شاپنگ کراں گے، فیر کل نوں فیر اسیں اپنے پرسوں نوں مارننگ چ اسیں گھر چلے جانا۔ پرسوں مارننگ؟ ہاں جی۔ اچھا، فیر انڈیا راہیں واپس جاؤ گے یا ایتھوں ڈائریکٹ؟ نہیں، انڈیا راہیں واپس جانا، کیونکہ میرے مام اوتھے آ، میں اپنی مدر نوں مل کے فیر اوہناں نوں دیگ پرشاد دے کے سارا کجھ فیر جاؤں گی پنجاب۔ تہاڈا بہت شکریہ جی، تسیں سانوں ٹائم دتا، گل بات کیتی۔ ویورز، اجازت دیو، رب راکھا۔ Thank you.